آقا میرا مدنی آقا، آقا میرا مدنی آقا، سونے نبی دی مثال کوئی نہیں، مثال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، آمینہ دے لال جیا لال کوئی نہیں، آمینہ دے لال جیا لال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، آقا میرا مدنی آقا، آقا میرا مدنی آقا، غیرہ دے نہیں ایسا کدی ویڑے وڑنا، جان دینے آقا ساڈی چولی پرنا، غیرہ دے نہیں ایسا کدی ویڑے وڑنا، جان دینے آقا ساڈی چولی پرنا، آقا نالو ود نجپان کوئی نہیں، آقا نالو ود نجپان کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، آقا میرا مدنی آقا، آقا میرا مدنی آقا، مدنی دا جڑے نے میلاد کر دے، محفلاں سجا کے جڑے نعتاں پڑھ دے، مدنی دا جڑے نے میلاد کر دے، محفلاں سجا کے جڑے نعتاں پڑھ دے، انہاں نالوں ود خوشحال کوئی نہیں، انہاں نالوں ود خوشحال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، آقا میرا مدنی آقا، آقا میرا مدنی آقا، حلیمہ سونے نبی دا جمال ویکھ کے، کہندی سونے نبی دی سی چال ویکھ کے، حلیمہ سونے نبی دا جمال ویکھ کے، کہندی سونے نبی دی سی چال ویکھ کے، کسے دی وی ایڈی سونی چال کوئی نہیں، کسے دی وی ایڈی سونی چال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، آقا میرا مدنی آقا، آقا میرا مدنی آقا، رج رج روزے دا دیدار کرا میں، بہ کے روزے کول تیری نعت پڑھا میں، رج رج روزے دا دیدار کرا میں، بہ کے روزے کول تیری نعت پڑھا میں، اور آقا میرا تے سوال کوئی نہیں، اور آقا میرا تے سوال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، سونے نبی دی مثال کوئی نہیں، آقا میرا مدنی آقا، آقا میرا مدنی آقا، آقا دے جو نعرے عرفان لاندا اے، رب کولوں منگیاں مراداں پاندا
میرا مدنی آقا آقا میرا مدنی